ویسے تاں انڈیا نے ساڈے واسطے ویزے بند کیتے ہوئے، لیکن کوئی ضرورت نہیں ہیگی۔ ساڈا چلدا اے دھکا، اسیں تاں کردے جاواں گے اسیں، روک سکو تاں روک لو۔ بھارت دے وچ جنابِ والا اقلیتاں دی زندگی عذاب بنی ہوئی پئی اے۔ ویسے کہندا اے کہ جی میں بڑا جمہوری آں، ویسے چندریان بھیج دیندے اتے، چند دے اتے، تے گراؤنڈ ریئلٹیز ویکھو تے اوہدے توں اکھاں پھیر لیندے آ کہ نہیں نہیں، یہ ہمارے ملک میں نہیں ہو رہا۔ دیکھو تاں سہی، ایہہ نریندر مودی دا اقتدار اقلیتاں دے واسطے اک دہشت بندا جا رہیا اے، اوہدی علامت سمجھیا جا رہیا اے۔ بھارت دے وچ مسلمان ہونا اک سنگین جرم اے کہ کیوں ہو تم مسلمان؟ جے شری رام دا نعرہ کیوں نہیں لاندا توں؟ نماز کیوں پڑھدا ایں؟ کدھر چلا ایں؟ کیوں چلا ایں؟ داڑھی کیوں رکھی اے؟ ٹوپی کیوں لئی اے؟ عورتاں نوں برقع کیوں پایا اے؟ مطلب خواہ مخواہ وچ مسلمان ہونا اوتھے جرم بنیا پیا۔ ویسے کہندے آ کہ ترنگا اے ساڈے کولے، ایہہ گلدستہ اے بھارت اک، ایتھے ہر مذہب توں تعلق رکھن والا بندہ رہندا اے۔ نہیں، ایہہ میں نہیں کہہ رہی۔ تہانوں لگدا اے کہ بس اسیں جیہڑا نا اوہ ایویں شروع ہو جانے، نہیں۔ TRT دی سنسنی خیز ڈاکیومنٹری نے مودی سرکار دا گندا، مطلب میں کی کہواں ایہدے چہرے دے بارے چ۔ ویسے تاں اوہ بے نقاب کرتا اے، لیکن جو میں چہرہ دیکھیا اے نا، یا جدوں دنیا نے دیکھیا اے، دنیا نے کہیا کہ پلیز اس کے چہرے پہ دوبارہ نقاب ڈال دو، یہ دیکھنے کے قابل نہیں ہے مودی سرکار۔ رپورٹ دے وچ مودی حکومت دی سرپرستی دے وچ جاری مسلم کش پالیسیاں اور اسلاموفوبیا دے اتے سنگین سوالات چکے گئے نیں۔ اور سن 2020 دے دلی دے فسادات ہون یا روزمرہ دے مظالم ہون، مسلماناں نوں انصاف ہی نہیں ملدا ہیگا۔ اوہناں واسطے انصاف ختم کر دتا اے۔ بھارتی پولیس اور ریاستی ادارے بے گناہاں نوں تحفظ دین دی بجائے ایہہ BJP دا ہتھکنڈا بن چکے اے۔ کی بھارت دے وچ واقعی نام نہاد جمہوریت ہیگی اے یا جیم دا نقطہ وی نہیں ہیگا اوتھے، یا نفرت دی فیکٹری بن چکیا اے؟ TRT دی رپورٹ دے وچ بھارتی سپریم کورٹ دے سینئر وکیل نے چونکا دین والے انکشافات کیتے نیں اور آکھیا اے کہ بھارت دے تمام ریاستی ادارے ہن صرف اور صرف حاکم جماعت دے مفادات دے چوکیدار بن چکے نیں۔ پولیس ملزماں دی جیہڑے نا اوہ جیہڑے مظلوم نیں اوہناں دی مدد کرن دی بجائے جیہڑا اے نا اوہ مظلوماں دا ساتھ دین دی بجائے جیہڑی اے اوہ مودی دے جیہڑے غنڈے نیں اوہناں نال مل کے کم کردی اے کہ آ جاؤ، ہم بھی تمہارے ساتھ ہیں۔ سماجی کارکن آصف مجتبیٰ اور متاثرہ خواتین نے گواہی دتی اے کہ مودی دے آؤن توں بعد مسلمان شدید امتیازی سلوک دا شکار نیں۔ بجرنگ دل ورگیاں انتہا پسند ہندو تنظیماں دے کیمپاں دے وچ مسلماناں نوں کھلم کھلا ملک دا دشمن اور معاشرے دا ناسور بنا کے پیش کیتا جاندا اے۔ لیکن مودی دے بھارت دے وچ ایہہ ظلم صرف اور صرف مسلماناں تک محدود نہیں ہیگا کہ صرف خالی مسلمان ہی نیں جیہڑے اس چکی دے وچ پیہندے پئے آ، نہیں۔ ہن مسیحی برادری دے اتے وی ایہہ ظلم دے جبر دے پہاڑ توڑ دتے نیں۔ ریاست بہار دے وچ ہندو انتہا پسنداں نے مسیحی خانداناں دا مکمل سماجی بائیکاٹ جیہڑا اوہ کر رکھیا۔ اوہناں دے اتے جبر دے ذریعے ہندو مذہب اختیار کرن واسطے شدید دباؤ پایا جا رہیا۔ لیکن مینوں لگدا اے کہ ایہہ ایہناں نوں نظر ہی نہیں آندا ہیگا۔ آہ پچھلے دنوں اک لڑکی ایہناں دی جیہڑی ہیگی اے کوئی، اوہدا ناں نیہا بورا شاید ہیگی اے، نیہا بورا۔ اوہ اک سٹوڈنٹ سی اور اوہ بے روزگاری دے خلاف، سٹوڈنٹس دے واسطے، اوہ اپنے حقوق واسطے باہر نکلی اے اور RSS دے غنڈے نے اوہدے منہ دے اتے سیاہی جیہڑی نا اوہ سٹ دتی اے۔ ویسے کہندے آ کہ جی بیٹی پڑھاؤ اور بیٹی بچاؤ، ایتھے بیٹی جیہڑی اے اوہ باہر نکلے تے اوہدے منہ تے سیاہی سٹ دیندے آ۔ بیٹی دفتر جاوے تے اوہدے واسطے ہراسمنٹ ہوندی اے۔ بیٹی جاوے کتھے؟ خواتین جان کتھے؟ ہن جیہڑا ایہناں نے نواں اک چالا شروع کر لیا، ہن جیہڑی مسیحی برادری اے اوہناں نوں اپنی مذہبی جیہڑی رسومات نیں اوہ نہیں ادا کرن دیندے پئے۔ ماہرین دے مطابق مودی اور BJP دا اصل منصوبہ ایہی اے، نفرت، تقسیم، انتشار، اقتدار دے اتے قبضہ برقرار رکھیا جاوے۔ مگر سوال ایہہ اے کہ کی فاشسٹ حکمت عملی ہن خود بھارت واسطے اک بمب بن چکی اے؟ بھارت دا تعلیمی اور روزگار دا نظام اندروں ہی اندروں لولا، لنگڑا، مفلوج، کھوکھلا ہو چکیا اے۔ ہر سال مقابلے بازی دے جیہڑے امتحانات ہوندے اے، اوہدے پیپر لیک کیتے جاندے نیں، جیہدا پچھلے دنوں کافی مسئلہ سی کاکروچ جنتا پارٹی ولوں۔ اور پیسے والے جیہڑے طاقتور جیہڑے لوک نیں، اوہناں دے جیہڑے بچے نیں، جنہاں نوں کچھ وی نہیں آندا، الف بے تے الف بے توں کی بندا بٹوا، اوہ وی نہیں آندا اوہنوں، اوہ رشوت لے کے اگے نکل جاندے آ۔ اوہناں نوں آخر نوکریاں، وڈے وڈے کالجز دے وچ داخلے۔ کیوں بھئی؟ جد کہ غریب، محنت کش اور عام بھارتی عوام دے بچے اوہ سڑکاں دے اتے دھکے کھاندے پھردے آ، مجبور نیں وچارے۔ بھارت دے وچ ہن اک نواں کٹا کھلیا پیا اے۔ اک کٹا وچارا بند اے، کئی کٹے کھل جاندے آ۔ ہن ایہہ کٹے سڑکاں دے اتے آئے پئے آ، جنتر منتر دے وچ۔ طلبہ، والدین، عام شہری اور سرکاری تعلیم دے مسائل۔ جنتر منتر احتجاج دا پہلا مرحلہ جیہڑا اے اوہ 37 دن تک جاری رہیا اور 25 جولائی نوں ختم ہو گیا۔ گل ایتھے مک گئی۔ ایہنے کہیا بئی ہن سکون دا ساہ لینے آں اور سوں جانے آں۔ بلڈ پریشر دی اپنی اک گولی دا پھکا ماریا، اک اپنی شوگر دی گولی دا پھکا ماریا تے اوہنے آکھیا کہ بھئی میں اب ٹھیک ہوں، بلڈ پریشر بھی ٹھیک ہے اور شوگر بھی ٹھیک ہے۔ ہو اچانک پتہ لگیا کہ بلڈ پریشر we shoot کر گیا اے تے شوگر we ودھ گئی اے۔ اک جیہڑا زخم ہویا سی، اوہ شوگر دے کر کے پوری باڈی دے وچ زہر بن گیا اے، بلکہ سمجھ لو کہ کینسر ہو گیا۔ کیوں؟ کیونکہ ہن کاکروچ جنتا پارٹی نے نواں سیزن 2 جیہڑا اے اوہدا اعلان کر دتا اے۔ یعنی احتجاج ختم نہیں ہویا، اگلا مرحلہ شروع ہون لگا اے۔ 15 اگست توں تعلیم دے مسئلے نوں مرکزی موضوع بناؤن واسطے اعلان کیتا گیا۔ سرکاری سکولاں دی حالت دے اتے سوال چکے جا رہے نیں۔ کاکروچ پارٹی دے ترجمان دے مطابق تمام شہریاں اور والدین توں اپیل ہے کہ اوہ آپدے آپدے علاقیاں دے سرکاری سکولاں دے وچ جان اور اوتھے جیہڑی گندی، جیہڑی ابتر صورتحال ہے نا، اوہدا سماجی آڈٹ کرن اور بدحالی دی جیہڑیاں تصویراں نیں اور ویڈیوز نیں، اوہ کھچن تے اپنے موبائلاں دے وچ سیو کرن تے دنیا دے سامنے اپلوڈ کرن۔ ہن بھارت دے نوجوان آپدے حق واسطے خود ذمہ داری سنبھالدے پئے آ۔ ایہہ جیہڑی نام نہاد افسرشاہی ہے نا اور نااہل مودی حکومت جیہڑے دن نیں نا، ایہہ ختم ہو چکے نیں، گنتی وی ختم ہو چکی۔ ہن تسی ایہہ نہیں کہہ سکدے کہ دن گنے جا چکے ہیں۔ اور اگر حکومت نے نوجواناں دی آواز نہ سنی تاں جنتر منتر دا جیہڑا سیزن 2 ہے نا، ایہہ کھا جائے گا ایہناں نوں، تختہ الٹ جائے گا۔ ایتھے بھارت دے عام شہری دا سوال بڑا سادہ ہے۔ اگر ملک ترقی کردا پیا ہے، اگر معیشت اگے ودھدی پئی ہے، اگر دنیا دے وچ وڈی طاقت بنن دے دعوے کیتے جا رہے نیں، تاں فیر سرکاری سکولاں دی حالت ایہہ اینی خراب کیوں ہے؟ وجہ تہانوں پتہ ہے کہ بھئی ایہناں دی حالت اینی خراب ہے کہ ایہناں نے اک مووی بنا دتی سی، ٹائلٹ، یاد ہے نا؟ ٹائلٹس نہیں ہیگے بھارت دے وچ۔ تے ویسے کی ناں لیندے نیں، گلاں کرن نوں ایہناں کولوں کرا لو تے ایہہ پاکستان والے نا بڑیاں گلاں کرن گے، بڑی لچھے دار گفتگو کردے فیر پاکستان، بڑی تواتر نال بولدے فیر پاکستان دے خلاف، اور آپدے ایہناں دے کھاتے نہیں پورے ہوندے۔ سرکاری ہسپتال جیہڑے نیں، اوہناں دی حالت جا کے دیکھ لو۔ غریب بچیاں دے جیہڑے تعلیم دے جیہڑے ذرائع نیں، اوہ ہی نہیں پورے ہوندے پئے، اوہناں نوں معیاری تعلیم ہی نہیں ملدی ہیگی۔ اور اگر تسی مقابلے دے امتحانات دے پرچے بار بار لیک کرو گے، اگر بااثر لوکاں دے بچیاں نوں بار بار فائدہ پہنچاؤ گے، اگر عام طالب علم کئی سالاں تک محنت کر کے وی وچارا پچھے رہ جائے گا، تاں فیر ایہہ جیہڑا میرٹ ہے، ایہہ کتھے ہے؟ ایہہ صرف طلبہ دا مسئلہ نہیں، ایہہ پورے معاشرے دا مستقبل دا مسئلہ ہے۔ جنتر منتر سیزن 2، ایہہ کچھ نواں بھوچال لے کے آئے گا۔ ایہہ جیہڑا جن سی نا، ایہہ ہن دیو بن کے سامنے آئے گا اور فیر ایہنوں قابو کرنا بہت مشکل ہو جائے گا۔ اور شاید ایہی وجہ ہے کہ حکومت واسطے اصل امتحان صرف اپوزیشن نہیں، عام شہری وی نیں۔ دوجے پاسے عالمی سطح دے اتے ویسے ہی بڑی توئے ہوندی پئی ہے۔ بھارت دی ذلت دا جیہڑا سلسلہ ہے، اوہ رکدا نہیں پیا۔ آہ دیکھو نا تسی، ہن جیہڑا باسمتی چاول ہے، ایہدے اتے آپدی اجارہ داری قائم کرن واسطے بھارت جیہڑا واہ واہ ہتھ پیر ماردا پیا سی، لیکن اوہ سارا کچھ مٹی چ مل گیا۔ آسٹریلیا دی وفاقی عدالت وچ پاکستان نوں اک عظیم الشان اور تاریخی قانونی فتح حاصل ہوئی ہے۔ عدالت نے بھارتی ادارے ایپیڈا دی اپیل مکمل طور دے اتے خارج کر دتی ہے اور ایہنوں پاکستان دے تمام قانونی اخراجات ادا کرن دا حکم دتا ہے کہ چل شاباش، پیسے دے۔ آسٹریلوی حکام نے کھلے عام تسلیم کیتا ہے کہ باسمتی چاول دے اتے پاکستان دا تاریخی اور جغرافیائی حق مساوی ہے۔ مودی حکومت جیہڑا کہ ہر جگہ چوری، چلاکی، قبضہ، بس ایہی چلدا ہے ایہدے دماغ دے وچ، ہور کچھ وی نہیں ہیگا۔ آسٹریلیا دے وچ ایہہ منہ دے بل ڈگیا۔ اور آسٹریلوی رجسٹرار آف ٹریڈ مارکس نے 22 دسمبر 2022 نوں ہی بھارت دی درخواست ہی چک کے پراں، انہاں نے دیکھیا کہ اچھا، اس کا بھارت لکھا ہوا ہے کہ کیا ہے یار، یہ کیوں رکھتے ہو میرے ٹیبل کے اوپر بھارت کو یار، ہٹا ساون کی گھٹا۔ مگر بھارتی ادارے نے ضد دے وچ آ کے اپیل کیتی، جتھے فیر ایہنوں مزید رسوائی دا سامنا کرنا پیا۔ ایہہ مطلب ایہہ خود کہندا ہے کہ آ بیل، مینوں مار آ کے، بلکہ آ بیل مینوں مار نہ، مینوں مدھ، بیل مینوں مدھ دے پیراں تھلے لے کے۔ پاکستان دی وزارت تجارت دے مطابق ایہہ فیصلہ پاکستان دے سچے اور تاریخی حق دی عالمی توثیق ہے۔ ہن پاکستان برآمد کنندگان آسٹریلیا دے وچ مسترد پاکستانی باسمتی the marketing دا پورا پورا حق برقرار رکھے گی۔ یعنی ہن ایہہ اے کہ ایہہ اک پاسے بھارت دے وچ اقلیتاں دے حقوق دے اتے سوالات نیں، دوجے پاسے تعلیم دے نظام دے اتے احتجاج اے، تیسرے پاسے ایہہ جیہڑا باسمتی دے نام دے اتے قانونی جنگ سی، تاں فیر سوال ایہہ وی پیدا ہوندے اے کہ بھارت آخر جاندا کیہڑے پاسے وے، چاہندا کی اے ویسے؟ چاہیے کیا اس کو؟ دنیا نوں طاقت دکھاؤن توں پہلے اپنے ذرا گریبان دے وچ جھانک کے دیکھیا کرو کہ بھئی گریبان میں کیا ہے تمہارے۔ وڈی طاقت اوہ نہیں ہوندی جیہڑی صرف میزائل ہی ڈیگے اپنے۔ وڈی طاقت اوہ ہوندی اے جو اپنے شہریاں نوں برابر سمجھے۔ ایتھے پاکستان دے وچ وی مختلف مذاہب توں تعلق رکھن والے لوک رہندے آ۔ اسیں پچھلے دنوں اقلیتاں دا دن منایا اے۔ دیکھ لو، اقلیتاں کنیاں خوشحال نیں۔ ایون کہ میں اک پروگرام کنڈکٹ کیتا سی جیہدے وچ اک ہندو پنڈت آ کے بیٹھا سی۔ اوہنے آکھیا، پر اوہدے چہرے توں لگدا پیا سی پتہ کہ اوہ کنا خوشحال اے۔ اور تہانوں اوپن چیلنج کردی آں کہ آ کے دیکھو پاکستان دے وچ اقلیتاں کداں کنیاں محفوظ نیں۔ اور تسیں دیکھیا ہوئے گا متعدد واری کہ کسے وی چرچ دے باہر ایہہ مسیحی برادری جیہڑی اپنا اک ہفتے دے وچ اک واری جیہڑا نا اوہ ایہہ چرچ جاندے آ، لازمی جاندے آ، ویسے لازمی، ٹھیک اے۔ تے اودوں سیکیورٹی دا کی انتظام ہوندا اے، کی سسٹم ہوندا اے؟ پاکستان دے وچ اقلیتاں نوں مکمل طور تے تحفظ اے اور اوہناں نوں پاکستان دے اتے اعتماد حاصل اے۔ وڈی معیشت اوہ نہیں ہوندی جیہڑی صرف اعداد و شمار اپنے وکھائے کہ یہ دیکھو میرے پاس کیا کیا ہے۔ وڈی معیشت اوہ ہوندی اے جتھے دا عام آدمی جیہڑا نا اوہنوں وی اپنا کمتر نہ سمجھیا جاوے۔ اور جمہوریت اوہ نہیں ہوندی جتھے صرف اکثریت نوں آواز جیہڑا نا اوہ سنائی دتی جاوے۔ جمہوریت اوہ ہوندی اے جتھے اقلیت وی محفوظ ہووے اور اوہدی آواز وی سنی جاوے۔ تے مودی حکومت ایہہ کدی ایہدے وچ کامیاب نہیں ہو سکدا۔ کیوں؟ کیونکہ ایہدی وجہ ایہہ اے کہ ایہہ نا بھینس کے آگے بین بجانے کے مترادف ہے۔ میں تاں سمجھانا چاہندی سی کہ سمجھ جائے، سمجھ جائے، لیکن سمجھدا نہیں پیا ہن۔ ہن سمجھ تاں سکدا نہیں، اس واسطے میں اپنی انرجی نہیں لگانا چاہندی۔ بہرحال،